بسم اللہ الرحمن الرحیم۔ کوک فریدا کوک توں جیوں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گرے تب لگ کوک پکار۔ او جی، اج اسیں اتوار دیہاڑ اے تے 14 پھگن 2080 بکرمی، 25 فروری 2024 عیسوی، 14 شعبان المعظم 1445 ہجری۔ اسیں لاہور کتاب میلہ ڈسکہ چ بیٹھے ہاں تے اج ساڈے نکے بھرا، ساڈے ویر اسلام آباد توں آئے نیں جناب عمیر عدالت صاحب۔ اسیں ایہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں۔ ایہناں دی رہائش اوتھے I-10 دے وچ اے۔ تے ایہہ جناب قائد اعظم یونیورسٹی، سر، تہاڈی تعلیم دا جیہڑا سلسلہ سی اوتھے قائد اعظم یونیورسٹی چ؟ سر، میرا ویسے یونیورسٹی آف لندن سے ہے، میں نے بیک کی ڈگری کی ہے۔ اچھا، یونیورسٹی آف لندن۔ تے ایہہ اسلام آباد چ رہائش پذیر نیں۔ تے کیمرے دے پچھے جناب محمد ندیم بھٹی، جیہڑے پنجابی دے مہان سکالر نیں، اوہ ویڈیو بنا رہے نیں۔ تے انشاءاللہ تعالیٰ اج دی گل بات ساڈی جاری رہے گی۔ ندیم صاحب وی گل کرن گے تھوڑی کو۔ تے میں جناب اپنی کتاب جیہڑی ریسرچ بیسڈ اے، ایہدے وچ، ایہہ جناب کوک پاکستان کوک ایہدا نام اے۔ دھرتی دی جیہڑی واج اے، اس نوں ایہدے وچ بیان کیتا گیا اے، وسیبی تے مزاحمتی تاریخ۔ ایہہ میری کتاب اے جیہڑی کہ اگست دے وچ چھپی اے 2023 دے وچ۔ تے ایہہ اج میں ایہناں نوں پیش کراں گا، کیونکہ بہت پڑھے لکھی کلاس توں بلانگ کردے نیں تے مینوں امید اے کہ اپنی ماں بولی پنجابی لئی ایہہ وی کم کرن گے۔ اور ایہہ اسلام آباد دے وچ میں ایہناں کول کافی، ساڈوں ایہناں کول توقع ہووے کہ اوتھے پنجابی دے فروغ لئی، جیہڑی اپنی کمیونٹی اے پڑھی لکھی، اوہدے وچ کم کرن گے۔ تے ایہدے وچ پنجاب دی تاریخ وی اے، دھرتی پاکستان دی تاریخ وی اے، قیام پاکستان دا وی ذکر اے کہ پاکستان کنج وجود وچ آیا، اس دا وی ذکر اے۔ اور ایہہ ملتان توں لے کے پورے سندھ تک حضرت سچل سرمست، شاہ عبداللطیف بھٹائی رحمۃ اللہ علیہ، بابا فرید رحمۃ اللہ علیہ، حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمۃ اللہ علیہ، حاجی محمد نوش شاہ گنج بخش، بابا بلھے شاہ، مولوی لطف علی بہاولپوری اور خواجہ غلام فرید کوٹ مٹھن والے، اور فیر آزاد کشمیر تک چلے جاؤ تے جناب والا اوتھے حضرت میاں محمد بخش صاحب نیں کھڑی شریف وچ، ٹھیک اے نا جی، اوہناں دی حاضری تساں دتی ہونی اے تے اس حوالے نال تہانوں معلومات ہوئے گی۔ اور اس توں علاوہ میاں جوگی نیں، بردہ پشاوری، پشاور دے شاعر نیں، احمد علی سائیں پشاوری، پشاور دے پنجابی شاعر نیں، کیونکہ پنجابی، ساڈی آبادی دا 80% لوک پنجابی بولدے نیں مختلف لہجیاں دے نال، اور چواں صوبیاں چ پنجابی بولی جا رہی اے۔ آزاد کشمیر دی سب توں وڈی زبان پنجابی اے، دنیا دی پنجویں وڈی زبان پنجابی، دنیا چ 7000 زباناں بولیاں جا رہیاں نیں، اوہناں چوں پنجویں وڈی زبان پنجابی اے، اور عالم اسلام دی عربی اور فارسی توں بعد تیسری وڈی ایہہ زبان اے۔ اور ایہدے وچ کافی بھرواں مواد اے۔ اور خواجہ عبدالرحمن شوروی، ایہہ جناب ہری پور ہزارے توں نیں، ایہہ وی اک شاعر نیں۔ پیر محمد شاہ بخاری گجر خان، ایہناں نوں کہیا جاندا اے کہ میاں محمد بخش رحمۃ اللہ علیہ توں بعد اس پورے خطے دے وچ آزاد کشمیر توں لے کے تے پنڈی ڈویژن دے وچ ایہہ دوسرے وڈے شاعر نیں۔ تے ایہہ جناب مزاحمت کی ہوندی اے؟ مزاحمت باطل قوتاں دے خلاف، بیرونی حملہ آوراں دے خلاف، بیرونی طاقتاں دے خلاف کس طرح کیتی گئی، ہسٹری دے وچ اوہناں دے شاعری، یعنی اوہناں دے کلام دے ذریعے پیش کیتی گئی، اپنی رائے نہیں، سگوں اوہناں دے کلام چوں ایکسٹریکٹ کڈھیا گیا۔ سو ایہہ اوہدا مجموعہ اے۔ اج ایہہ کتاب تہانوں کوک پاکستان کوک پیش کیتی جاندی اے۔ تے جناب بھٹی صاحب، اس نوں تسیں فوکس کر دیو۔ میں عمیر صاحب نوں ایہہ کہواں گا کہ ایہہ جناب ذرا اندر دھیان کرن تے ایہناں نوں پیش کیتی جاندی اے۔ تے فیر ایہناں کول وی اسیں رائے لواں گے کہ ایہہ پنجابی نوں کس طرح اگانہہ ودھانا چاہندے نیں تے ایہہ اسلام آباد وچ کس لیول the کم کرن گے۔ تے ایہہ بزنس مین وی نیں اور بزنس they وچ ایہناں دا ڈگری وی اے۔ تے اسیں اس حوالے نال وی گل کراں گے۔ تے ایہدے نال نال ایہہ وے کہ ایہہ کتاب ایہناں نوں چونکہ گفٹ کیتی جا رہی اے، ساڈی خوشی اے کہ بہت خوشی والی گل اے کہ اس ویلے دے وچ جناب رانا ناصر خان پنجابی، جیہڑے پنجابی دے بہت وڈے آگو نیں، اوہ وی آ گئے نیں۔ اوہ آ جاؤ، لنگھ آؤ، لنگھ لو، ایہہ تہاڈے لئی کرسی پئی تے ایتھے تسیں تشریف رکھو۔ ایہہ وی تشریف لے آئے نیں، کوک پاکستان کوک دے مہان آگو۔ اپنا ہیلمٹ رکھ لو تے پرنا وی ذرا پراں۔ ٹھیک اے جی، تے تسیں تشریف لے آئے، تہانوں وی جی آیاں نوں، سکھی وسو۔ جی آیاں نوں۔ تے ایہہ جناب کتاب، عمیر صاحب آئے نیں اسلام آباد I-10 توں، تے ایہہ جناب بزنس مین وی نیں، بزنس they وچ ایہناں دی بڑی اعلیٰ قسم دی ڈگری اے تے مختلف یونیورسٹیاں دے وچ تعلیم حاصل کیتی اے اعلیٰ پائے دیاں، اور بیرون ملک تک ایہناں دے رابطے نیں، ایکسپورٹ the we business ایہناں دا سارا سلسلہ اے۔ تے ایہہ اک بہت پروگریسو یعنی ترقی پسند سوچ دے علمبردار نیں اور مزاحمتی بیانیے دے بہت وڈے آگو نیں۔ تے ہاں جی، ہاں جی۔ پر ایہہ چاہندے نیں کہ پنجابی لئی کم کیتا جائے۔ اسلام آباد دے وچ اسیں سمجھاں گے کہ انشاءاللہ آئندہ پنجابی لئی سانوں اک بہت وڈی شخصیت لبھ گئی۔ تے جناب، ایہہ ذرا کو فوکس کردے آں، کتاب نوں لیاؤ وچ، سمجھ رہے او؟ اوہنوں ذرا زوم کرو، بٹ صاحب۔ مہر بھائی، ذرا اودھر دھیان کرو۔ چلو، ہن تسیں فوکس ذرا کر لو تاکہ رانا صاحب وی وچ آ جان، کیونکہ ایہناں دی عینک تازہ ایہناں بدلی اے تے اوہدے وچ ماشاءاللہ زبردست قسم دی عینک، چشمہ ایہناں لایا اے۔ مہان شخصیت نیں، تہاں ای عینک لے کے دتی اے نا۔ تے اوہ میں چاہنا ساں کہ نا، اوہ ہن تسیں بے شک فوکس جیہڑا اے نا اوہ کر لو، ایہہ سر تسیں رکھو کول۔ تے جناب عمیر صاحب، کی حال اے تہاڈا؟ صحت ول اے جی؟ تے جناب، ہن اسیں چاہواں گے کہ تسیں پنجابی زبان وچ بھرویں ساڈے نال گل کرو گے، کیونکہ پنجابی تسیں بڑی اچھی بول لیندے او، مینوں پتہ اے۔ تے ایہہ ذرا دسو کہ اسلام آباد دے وچ ماشاءاللہ، تسیں اوتھے صوفی ازم، اور صوفی ازم دا فروغ اس لئی وی ضروری اے، جیہڑا ٹالرنس معاشرے دے اندر، خصوصاً یوتھ دے اندر جیہڑا کہ ٹالرنس گھٹ اے اور بعض سیاسی قوتاں نے اوہ انٹالرنس پیدا کیتا اے، عدم برداشت، برداشت تے نفرت، جیہڑی برداشت دی بجائے نفرت دا سبق دتا اے۔ اسیں اس نوں پیدا کرنا اے، برداشت نوں۔ اس حوالے نال تسیں اک تے ہسٹری دے وی طالب علم او، بزنس we کر رہے او تسیں اسلام آباد دے اندر۔ اسیں تہاڈے کول توقع رکھ رہے آں کہ تسیں اپنی ماں بولی پنجابی لئی کی کم کرنا، کس طرح چاہو گے، اسیں تہاڈے کول ایہہ سننا چاہواں گے اج۔ جناب عمیر صاحب۔ سب توں پہلے سر، میں تہاڈا بہت شکر گزار ہاں جی کہ سر مینوں اس قابل سمجھیا، حالانکہ میں اس لیول تے نہیں جس لیول تے تسیں کم کر رہے او۔ لیکن ایہہ وے کہ پنجابی زبان دے بارے چ اسیں ماں باپ ساڈے پنجابی بولدے سی۔ ماشاءاللہ۔ پر ساڈی جیہڑی تعلیم اے اوہ اسلام آباد دی سی، اردو سپیکنگ سارے۔ English medium. ہاں، بالکل مکس کلچر تھا وہاں پہ۔ تو پنجابی کہہ لو کہ ہن وی مینوں اس طرح نہیں آندی کہ جس طرح آنی چاہیدی اے۔ پر خواہش سی کیونکہ ماں باپ بولدے سی، لیکن معاشرے چ سروائیو کرنا سی تے اوتھے ہور حساب سی۔ تے جدوں میں ایدھر آیا، تہاڈے نال ملیا، تے اس توں بعد مینوں سمجھ آئی کہ سر، ساڈا اپنا کلچر بہت وسیع اے۔ اسیں بابا بلھے شاہ دا، بابا فرید دا، ایہناں دے کلام سندے سی، جیویں صوفی ازم دے بارے چ، روحانیت دے بارے چ۔ لیکن ایہہ بیک گراؤنڈ کی اے ساڈا، اسیں کتھوں چلے آں، ساڈی اپنی ذاتی پہچان کی اے، سر، اوہ کتھے گم جیہی ہو گئی سی۔ تے تہاڈی کوششاں نال کہہ لو کہ تہاڈے ملن توں بعد مینوں احساس ہویا کہ نہیں، اسیں پنجاب دے وی لوک کجھ معنی رکھدے۔ حالانکہ تہاڈی اوہ گل بالکل ٹھیک اے کہ سندھی دی اپنی اک پہچان اے تے پنجابی اپنی پہچان کیوں ختم کر دے؟ تہاڈے نال گل ہو رہی سی پہلے کہ 70% لوک تے ہن پینٹاں شرٹاں پان لگ گئے نیں، کوئی ٹریڈیشنل ڈریس چ نظر نہیں آ رہیا سانوں کہ ساڈا جیہڑا روایتی چیزاں نیں اوہ ختم ہوندیاں جا رہیاں نیں۔ ویسے ایہدے چ تھوڑا جیہا میں تہاڈی گل نوں اگانہہ ٹوردیاں، جی، جی، تہانوں بیان کراں گا کہ 2 سال ہو گئے نیں کلچرل ڈے پنجاب وچ منایا جا رہیا اے۔ ایس وار وی 14 مارچ نوں پنجاب دے تمام سکولاں، کالجاں تے دفتراں چ ڈی سی پگاں بنھ کے بہن گے 14 مارچ نوں، اور سکولاں چ تمام بچے سر تے پگ رکھ کے تے لاچا پا کے سکولے جان گے، یعنی لک دی اور تہمت تے کرتا تے گلے چ پیلا رنگ، جیہڑا کہ پنجاب دا رنگ اے۔ اور ایہہ تسیں دیکھ سکدے او، ایہہ وسیب اے، یعنی معاشرہ۔ جی، جی۔ ایہہ مزاحمت دی علامت اے، ایہہ جیہڑی فوٹو اے نا، یعنی کہ وسیب دے نال جڑت تے دھرتی نوں بچان لئی یا وسیب نوں بچان لئی ظاہر اے مزاحمت دی وی لوڑ اے۔ مزاحمت توں بغیر کوئی معاشرہ زندہ نہیں رہندا۔ تو سو تسیں اوہدی گل ٹور رہے سو گا، جاری رکھو۔ تو میں عرض کرنا چاہ رہیا ہاں، ریوائیول ہو رہی اے۔ جی سر، تہاڈے جو تسیں ریوائیول کر رہے او پنجابی زبان دا، کلچر دا، سر، میں اس دا سر یقین کرو بڑا فین ہاں تے میں چاہندا کہ میں ایہدے وچ اپنی طرفوں تہاڈی گائیڈنس لے کے جو حصہ دے سکاں ایہدے وچ میں دین دی کوشش کراں گا۔ تے جناب، اسیں تہاڈے بہت شکر گزار ہاں کہ تسیں اسلام آباد توں ساڈے سنیہے تے ایتھے آئے او۔ اللہ پاک تہاڈے ایہناں عزائم نوں اگانہہ ٹورے اور کامیابیاں تہاڈے قدم چمن۔ تے اسیں بہت توقع رکھدے ہاں ندیم صاحب، جناب محمد ندیم بھٹی صاحب، کہ تسیں پیروکار او بابا جی غلام حسین ندیم قادری ہوراں دے، جیہڑے سمندری دے بہت پائے دے شاعر نیں۔ اٹھ شاہ حسینا ویکھ لے، اسیں بدلیں بیٹھے بھیس۔ اسیں بدلیں بیٹھے۔ ساڈی جند نمانی کوکدی، اسیں رل گئے وچ پردیس۔ ایہہ کلام بہت ورلڈ وائیڈ پورے جگ چ مشہور ہو چکیا۔ جی، جی، بالکل۔ تے بھٹی صاحب چونکہ فین نیں، پکے نیں اوہناں دے، تے اس لئی ایہہ بہت زیادہ جیہڑا نا مطلب کم کر رہے نیں اس حوالے نال، بابا جی دے کلام نوں لے کے ایتھے، پنجابی اپنی ماں بولی لئی۔ اج کل بہت ایکٹیو نیں، بہت جناب چاق و چوبند ہو کے کم کر رہے نیں۔ تے اسیں توقع رکھدے آں سلسلہ اگانہہ ودھے گا۔ چونکہ رانا ناصر خان پنجابی صاحب، تسیں ایہناں کولوں کی توقع رکھدے او اسلام آباد دے حوالے نال؟ تسیں وی آگو او پاکستان کورٹ دے۔ بالکل جی، اسیں ایہناں دی حوصلہ افزائی کردے آں، کراں گے انشاءاللہ اگوں وی، اور اسیں ایہناں نوں بڑے نال سراہندے آں تے ایہناں نوں اسے طرح ای جیہڑا ماں بولی دی خدمت اسلام آباد دے حوالے نال۔ جی بالکل، اوتھے رہ کے، اس ماحول چ رہ کے کرنی چاہیدی، تاکہ ایہہ جیہڑا آہر کرن، اوتھے وی لوکائی نوں سنیہا جیہڑا کرنا چاہیدا اے۔ بہت سوہنی تساں گل کیتی اے کہ ایہہ کم اگانہہ ٹردیاں رہنا چاہیدا اے۔ تے اسیں جناب اس کم نوں اگانہہ ودھان دے حوالے نال، اسلام آباد دے حوالے نال مہان آگو جناب عمیر صاحب دے بڑے شکر گزار آں کہ اوتھے کم کرن گے اور ایہناں نے اپنے جذبات دا اظہار وی کیتا اے۔ تے اسیں اپنی گل نوں ایتھے ای ختم کراں گے۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔